الرحمن الرحیم ناود علی ولی مظہر العجائب والغرائب تجدعون اللہ کا فی النوائب کل ہم وغم سینجلی بعلی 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 یا رب محمد و آل محمد و اجل فرج آل محمد صلوات. اما بعد فقد قال اللہ فی الکتاب المجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحیٰ. صلوات پڑھ. فرمان مولا امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام دے آقا و مولا دا. فرمان مخدومہ کائنات معصومہ کل ام ابیہا سیدہ طاہرہ صدیقہ دے عظیم بابا دا. فرمان جوانان جنت دے بادشاہ دے عظیم نانا دا. رسالت ما فرماندن الحیاء من الایمان، حیاء ایمان تو ہوں. حیاء ہندی تائیں جے ایمان سلامت ہوئے. جیڑا بندہ بے حیائی کرے اے ذرا نیرے جو اتھے سامنے آ جاؤ، اتھے بندے کوئی نہیں، تسی پاسے تے پتری بیٹھے ہو، بچے ہو اتھے سامنے آ جاؤ، نیڑے آ جاؤ، اتھے اگے ہو بچے اتھے. تو آڈے نالی میری گال ہے بزرگان تے اگے سب کو جاؤں دا. حیاء صرف اس بندے وچ ہوندا ہے جس دا ایمان سلامت ہو. ایمان نہیں تے بندے وچ حیاء کوئی نہیں. بے حیائی بندہ ادوں ہی کردا ہے جدوں پہلے ایمان دی چھٹی ہو جاندی ہے، پچھے بندہ بے حیائی کرتا ہے. تو حیاء اتنا اہم اور ضروری ہے. اس حیاء نو نبھانے ہویا ستارے نے آسمان چھڑیا. جی توڑے نال پہلی ملاقات ہے. انج تے ویسے ہی تیسری ہے. یاد تو ان پہلی ہے تو میں نے بھی تقریباً پہلی یاد ہے، پر میں پچھلی ہیں دو بھی یاد نے. ایک ملاقات توڑی میری ہوئی ہے یوم الست، جدو خالق نے ولایت مولا ساڑھے سامنے تحفتاً پیش کی تھی. توڑیاں روحاں تے میرے روح نے اتھے لبیک آکھیا. اے ادوں بھی ساڑھی ملاقات آئی. دوجی ملاقات خم غدیر تے ہوئی ہے، اتھے اسی سارے موجود آئے. اے وکری گل ہے. یال ملاقات اتھے ساڑھی ہوئی ہے. اسان دنیا دے سلسلے میں یاد نہیں رہ جاندہ. تنالے جدو بندہ آؤندہ ہے روندہ ہی اتنا ہے کہ ان پچھلا سارا کچھ بول جاندہ ہے. گل سمجھ گلاں کچھ ایسیاں نے کھریاں کرنیاں بھی ضرور چاہی دیاں نے تے ڈر بھی لگتا ہے. ستارے نے آسمان چھڑیا، چھڑ کے ہن او دے متعلق ستارے دے متعلق جو کچھ کتاباں ہیں بلکہ قرآن پاک دے وچ ترجمے آلیاں لکھے ہے. وہ آندے نے جی ستارہ ٹوٹیا، جی وہ ٹوٹدا تے جتھوں ٹوٹدا ہی اتھے ہی ڈگ جاندا. غور کرنے دی گل ہے بھی جتھوں ٹوٹیا ہی اتھے ہی ڈگ جاندا. آ کے پورے شہر دے چکر کیوں لائے؟ ستارے نے چکر لا کے گل دسی ایک تے میں ٹوٹ کے نہیں ڈگیا، میں بھیجیا گیا تے سپیشل آیا. دوجی گل ستارے ایک اور کیتی ہے. اسے کہ جتھے میں آیا نا اے دروازہ ڈھونڈنے دی من ضرورت کوئی نہیں. اس دروازے نو تلاش کرنے دی من انج ضرورت کوئی نہیں جی میں تواڈے سامنے میں کیتا ہے. کیونکہ جیڑی چمک سن ستاریاں نصیب ہوئی ہے نا وہ ایسے چوکھڑ دے مٹی دے ذریعہ تو ہی تے ملی ہے.
یا لے بسم اللہ بسم اللہ بسم اللہ نہیں یا لے گلاں سچیاں کھریاں. اچھا گزارش ہے بھی وہ ایک تے تھک گئے نے بندے اس ویلے تک ٹیر سارے کچھ تھک گئے نے تے نہیں کچھ ٹوپی تو بھی ڈر جاندے نے. مولوی آ گیا مولویاں بندیاں ڈرا ہی چھڑیا ہے نا. خیر وردی ہے کی کریے اے دی ضرورت بھی ہے. ستارہ انہیں آ کے جڑی اتھ کھلو کے گل کیتی ہے نا جڑی سانو سمجھائی ہے جیسے چکر لائے نے چکر لا کے اس گل دسیے اس کے دروازے اس تو میں واقف آئی کھلو کے تے پھر میں چکر لا کے گل اے دسیے کہ ہاتھی دا بوا بنانا نہیں تلاش کرنا ہے. میں خلیفہ بنانا نہیں تلاش کرنا ہے میں امام بنانا نہیں تلاش کرنا ہے میں ہدایت دا بوا بنانا نہیں تلاش کرنا ہے. تلاش کرنا ساڈا کام ہے بنانا نہیں. جن اسی نہیں بنان دے جنہاں اسی بنانے ہاں ووٹ چھوٹ دے کے اج ووٹ دے کے بنانے ہاں تے دوجے دن گالی بھی اسی نہیں کٹتے. ہاں وہ جنہاں اسی بنانے وہ ساڈے جائے ہی ہوندے نے جنہاں اسی بنانے وہ ساڈے جائے ہوندے نے تے جنہاں اللہ بناوے وہ ہور نے اسی ہور ہاں. اچھا ستارہ آیا اس آ کے درس دیتا سن کچھ گل دی سمجھ آ گئی. ستارہ آیا ان ستارے دی قسم اللہ کھا دی ہے ون نجم اذا ہوا. قسم کیوں قسم دے پیچھے راز ہوندہ ہے قسم دے پیچھے گل ہوندی ہے ورنہ ستارے دی قسم اللہ نو کھان دی لوڑ بھی تے کیڑی ہے. ستارہ مخلوق ہے اللہ خالق ہے خالق ہو کے مخلوق دی قسم کیوں یہ دی کوئی وجہ تے ہے نا. وجہ اے ہوندی ہے وجہ ستارہ نہیں وجہ اے جتھے ستارہ جا رہا ہے وہ دروازہ. خالق فرمایا من اس دروازے دی قسم جتھے میں دروازہ اے ستارہ بھیجے ہے اور جتھے ستارہ بھیجے ہے اس دروازے دی عظمت نرین اپنی نہیں اس دروازے دے مالک دی قسم ہے. جیڑے اس دروازے دے مالک دی قسم کھا کے جیڑی اللہ نے اگلی گل کیتی ہے نا وہ گل دھیان کرنے ہے سننے والی قسم کھا کے اگے اللہ پہ آخدا ہے ماذ اللہ صاحبکم وما غوا. مینو قسم ہے ستارے دی اے تہاڈا صاحب نہ کبھی نہ کدے بہ کے نہ گمراہ ہوئے نہ بہکے نہ گمراہ ہوئے اے دے اتے اے الزام نہ رکھنا کہ آج محمد نو بخار ہے اے الزام نہ رکھنا کہ ہن بخار نے ہن بیمار نے ہن تھکے نے نہیں نبوت نہیں تھک دی نبوت تھک دی نہیں نہ رسالت تھک دیئے نہ نبوت تھک دیئے نہ نبی تھک دے بندیاں دے خیال تھک دوندے فرمایا کہ اے نہیں نہ ایسے کدے الزام نہ رکھے جی دوجی اگلی گال اے دیتے سوال بھی نہیں کرنا ماذ اللہ صاحبکم وما غوا نہ اے دیتے سوال نہ کرے کیوں وما ینطق عن الہوا اے دی زبان نطق نہیں کر دی بولتے ہی نہیں یہ آدھے کچھ نہیں ان ہوا جدوں کو جاندہ ہے نا اللہ وحی یوہا او میری وحی ہوندی ہے. لو ایک تھوڑا جا کم بزرگو اگے ساری زندگی بچیاں تو سی دھیان کر لے جے بزرگ یاد کر لین آج تائیں یہ آکھیا جاندہ رہے ہے بھئی وحی آوندی ہے تے تاں نبی بول دے انجے گل ہے انج گل انج نہیں جے نا یہ اگے چلتی ہے بھئی گل آج سنو وہی آوے تے نبی بول دے اے دا ترجمہ ہی نہیں بندا ترجمہ بندا ہے ان ہوا الا وحی یوحا جدوں کو جاندا ہے نا وہ میری وحی ہوندی ہے اے جو آکھے جدوں آکھے جتھے آکھے اے پہاڑ تے آکھے اے دریا چاکھے اے سہرا چاکھے اے جنگ چاکھے اے سلوے چاکھے اے غدیر تے آکھے اے گالے اے جو آکھے اے نہیں ہو میں ہی آنا اے دا مت یال اے جو آکھے اے نہیں
او میں ہی آنا، جو اے آندا ہے وہ اے نہیں، او میں ہی آنا، میں دی ہر گل دا گرنٹڈ ہاں، میں ذمہ دار ہاں، میں ضامن ہاں، اے جو آندا ہے، اے جو آندا ہے او اے نہیں، او میں ہی آنا، اے کچھ بھی نہیں آندا، اے جو آندا ہے او میں ہی آنا، میں انجی آکھنا جی میں اے آندا ہے، بسم اللہ، میں انجی آکھنا جی میں اے آندا ہے، اے کسی نے کول بٹھا لوے، او ایس نہیں میں بٹھایا ہے، اے کسی نے کومونی آکھ کے اٹھا دے وے، ایس نہیں میں اٹھایا ہے، اے نہیں میں ہی کرنا جو کرنا، جیس نہیں اٹھایا میں اٹھایا ہے، تے تھے محسن نقوی صاحب دی گل یاد آ گئی ہے، اے در نبوت سے نکالے ہوئے لوگوں، اے بزم رسالت سے، جو انہوں نے لکھا، جڑا انہوں نے لکھے ہوئے، اے بزم رسالت سے نکالے ہوئے لوگوں، ٹھہرو لعنت کی سزا تمہیں ڈھونڈ رہی ہے، ایک کسی نے اٹھا دے وے، اس نہیں میں اٹھایا ہے، ایک کسی نے بٹھا لوے، اس نہیں میں بٹھایا ہے، جو اے دے منہ جو نکلے ہو دین ہے، جو اے آکھے ہو دین ہے، تو آڈے مذہبہ دا نام دین نہیں، جی جی آج جیڑا نہیں اسی شیعہ سنی دوجہ تریجہ چوتھا نا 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 انہ دا نا دین نہیں، اسی اپنے اس مولا امام حسین علیہ السلام دے ممبر تو جو اسی دسنے اسی اپنا دسنے عقیدہ ساڈا عقیدہ کی ہے، چل جتھوں تک آواز جا رہی ہے، اور میرے بھائی تو اپنا عقیدہ سامنے رکھ لے، جیڑا میں دسنے لگا وہ بھی سامنے رکھ لے، جیڑا چنگا لگے ان قبول کر لیں، گل ایک کوئی ہے، جو نبی دی زبان چو نکلے او دین ہے، اچھا اللہ سا ویکھے ہے نہیں، زہرا دے بابے فرمایا اللہ ہے اسا مان لیا، زہرا دے بابے جو فرمایا اسا او مان لیا، انہاں فرمایا ہے قرآن ہے اسا مان لیا، انہاں فرمایا کہ جنت دوزخ ہے اسا مان لئی، نہ ویکھی نہ تکی کیا پل سرات ہے اسا مان لیا، اسا کا معاشر ہے اسا مان لیا، جو دستے گئے اسی مندے گئے، جو رسول دی زبان چو نکلے او دین ہے، کیا کہنے دین رسول اللہ دی زبان تے یقین کرنے دا نام ہے، رسول اللہ دی زبان تے جتنا یقین کرو دے اوڈے وڈے دیندار ہو، جتنا شک کرو دے اتنے وڈے غدار ہو، جیڈا وڈا شک کرو گے اوڈے وڈے شیطان ہو، جتنا زیادہ یقین کرو دے رسالت مآب دی زبان تے جتنا یقین کرو دے اتنے وڈے صاحب ایمان بندے جاؤ گے تے سلمان دیاں منزلہ باندے جاؤ گے، کیا کہنے اللہ کی اساں ویکھنا ہے کہ دین اللہ سن دیتا کیڑا ہے، اللہ سمجھا چھڑیا ہے، جو اے دی زبان آکھے او دین ہے، جو اے دی زبان آکھے او اسلام ہے، جو اے دی زبان جو نکلے ایک ایک لفظ و دین ہے، اے دی زبان تے شک نہیں کرنا، اے دے تے سوال نہیں کرنا کہ جو پیانا ہے آپ پیانا ہے کہ اللہ پیادا ہے، سوال ہویا ہے نا، اے اپنی طرفوں آکھیا جے کہ اللہ دی طرفوں، اللہ آکھیا نہیں نہیں او شک کرنا لیا، آنا میدانے چھے، تے شک کرنے والا جسے آ گیا نا میدان چھے، اس میدان چھے آکے اس گل کی تھی تے جواب اللہ کیسا دیتا، او بھائی جی اے خبرہ من دیں، اے تو میرے لطا، اچھا جیڑیاں نے نا گلاں اجرا عارض فہری آئی نا، میں عارض فہری صرف آکھے ہے، اگے تسی انج نہیں سن دے بزرگو، اگے تو سن دیو حارث بن نعمان فہری، انجی سن دیو، اچھا میں بن نعمان کدے نہیں آکھیا، نعمان او بندہ آئی جدے گھر جمع آئی، بندے آندے نے او دا پیو آئی تو میں نہ نہیں، جی اپنے پیو دا پتر ہوندا تے علی دی ولایت تے شک کیوں کردا، بے علی بادشاہ دی ولایت جی بسم اللہ، جی کوئی مسئلہ نہیں،
اس نے کہا بھئی تساں آکھیا ہے یا اللہ آکھیا ہے؟ او دے سوال وچ گل جے، او دے سوال وچ ایک گل ہے، جیڑی او دے سوال وچ گل ہے نا او دساں۔ میں نے آکھے نا اسٹیٹ سیکٹری جی تہاڈا اتنے منٹ ٹائم ہے تو میں پوچھ سکنا ہے آپ پیانے یا بانی پیا دے؟ پوچھنا آکے نا یا تے ہوں میرے دورے سوال ایک اور گل ہو سی، میں پوچھنا ہے تو پیانے آپ پیا آکھنا ہے یا اے بانی آکھے ہے؟ نہیں، یا تے تیرا میرا روز دا تعلق، میں تیری من جاننا میں او دی نہیں مننی، تے یا تو کون ہونا ہے میں آکھنے والا؟ میں بانی جی میں آکھے دا میں انج کرنا ہے؟ بھئی دورے سوال جو ایک گل قبول ہوندی ہے ایک گل قبول نہیں، ایک نے منظور کرتا ہے دوجی نہیں کرتا، جیڑی منظور پہ کرتا ہے او کیڑی ہے، جن منظور نہیں پہ کرتا او کیڑی ہے؟ سوال ہو دایا ہے یا رسول اللہ تساں آکھے ہے یا اللہ آکھے ہے؟ جوانو گل یاد رکھے ہے بڑا کام دے دی، اے تسی پہن دیو یا اللہ پیاندہ ہے؟ اے جڑا تسی پہن دیو تے اللہ پیاندہ ہے؟ اس سوال دے وچ گل جے، او گل کی ہے؟ اس آکھیا اے نہیں تسی پہن دیو کہ اللہ پیاندہ ہے، اے دے وچ راز ہو رہی، اے اصول شرعیہ تو واقف آئی نہیں، میں گل کر چھڑی اے شرعی اصولاں تو واقف آئی، ان پتہ ہی جے نبی اپنی طرف آکھیا ہے پھر مستحب ہے، دل کیتا من لیا دل کیتا نہ منیا، جی میں دل لیا کر لیا، جے ایسا کیا اپنی طرف ہوئے من لان دے۔ چلو پوری کائنات ویچ ایتھے ہے توڑے سرگودے تو لے کے نا تے کعبے دے مولوی تک چیلنج ہے میرا، یا تے کوئی بندہ سوال تبدیل کرے کہ عرص انجنہ یا کیا، تے یا پاک رسول دا جواب تبدیل کرے۔ سوال ہے کہ تسا آکھے کہ اللہ، یعنی یہ واجب ہے کہ مستحب ہے؟ جے اللہ آکھے تے واجب ہے، جے نبی آکھے تے مستحب ہے، اے ہی معنی بندہ ہی نا، جے اللہ آکھے تے واجب ہے، جے نبی آکھے تے مستحب ہے۔ سوال ہوتا ہے کہ واجب ہے کہ مستحب ہے؟ نبی کی فرمایا، نبی کی فرمایا، نبی جواب دیتا ہے اے اللہ دا حکم ہے، اے اللہ دا سخت حکم ہے، اگر میں ادا نہ کراں، ہاں اگر میں نہ کراں تو میرا گزارا نہیں، میں نہ کراں تو میرا گزارا نہیں، میں نہ کراں تو میرا گزارا نہیں، اے میرا سخت، اے اللہ دا سخت حکم ہے۔ اچھا اے دا مطلب ہے واجب ہے؟ پھر میں نہیں منتا، ہوئے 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 اس کہ پھر میں نہیں منتا، کیڑی گل نہیں منتا جیڑی اللہ آکھیے، جے رسول فرمایا ہوں پھر مان لینا یقیناً، کیونکہ اللہ دی جو نہیں بھی منتا سوال ہے دورا، اے تسی پہن دیو کہ اللہ پیاد ہے، جے اللہ پیاد ہے نہیں ہون میں نہیں مننا، جے آپ فرمان دیو تو میں مان لینا آئی، آپ فرمانے تو مان لینے فائدہ اے آئی، دل کیتا پڑیا دل کیتا نہ پڑیا، جتھے دل کیتا پڑیا، جتھے نہ دل کیتا نہ پڑیا، جے اپنی مرضی استعمال کر لئی، اپنی مرضی نال پڑھان دے، تے جے اللہ دا حکم ہے تو میں ٹوٹل قبول ہی نہیں کردا، آکھے نے قبول ہی نہیں کردا، میرے اللہ اے پیاندہ میں قبول ہی نہیں کردا، نبی میں تیرے نال وعدہ کیتا ہے، اور میرا سونا رسول تواڈے نال میرا اے وعدہ ہے کہ جتھے تسی ہوو دے اوتھے عذاب نہیں، ہن تو بھی کوڑ کھلو تے میرا عذاب بھی ویکھ۔ اے بھولاس اے ان بھولا ہی لگی، اسے کہ ایتھے نہیں ہونا، ایتھے نہیں ہونا، اللہ کہا نا نا، جس نبی میں اے پیانا نا تو نہ کیتا تے کچھ نہیں کیتا، اس کام دے متعلق رعایت کوئی نہیں، ایتھے کوئی رو رعایت نا نا، ایتھے کوئی رو رعایت نہیں، آج نقدان دے سودے نے تو انکار کیتا ہے تے لے اپنی جزا، آیا پتھر تے وہ انج پار گیا نا پھر پار ہی ٹھوڑ گیا، اگلے رات وہاں سارے ہوں یا علی کا پیار تو روح ہے بدن کا اجلا پانا، جیو جیو جیو، یا علی کا پیار تو روح ہے بدن کا اجلا پانا ہے تیرے دماغ میں، بھلا یہ رات سمائے کہاں دماغ میں، یا علی کا نام لینے سے نماز باطل
سجدہ نہ کر تیرا تو بدن نجات ہے تیری نماز ہاں یا علی مولا سلامت رکھے یا علی کیا کہنے گلاں ہو گئی ہیں کھری اچھا شروع کی تو ایسے جو نبی دی زبان چو نکلے او دین ہے اس تو علاوہ سے کچھ نہیں مندے نبی غدیر خم تے جو دس ہے وہ بھی دین ہے نبی موڑیاں تے چاہ کے جڑا مدینے چ وکھایا ہے وہ بھی دین ہے جو نبی دی زبان چو نکلے وہ دین ہے ساڈا اور کوئی دین ہی نہیں ساڈا شیعہ دا دین ایمان ہی ہے کہ جو نبی دی زبان چو نکلے وہ دین ہے جڑا بعد وچ کوئی بڑھائے وہ بدعت ہے وہ چنگی ہے یا ماڑی سان نہیں پتا جڑی بدعت ہے وہ بدعت ہے اساں ہن مننا کوئی نہیں جو نبی فرمایا ہے وہ دین ہے نبی رو کے دسیا ہے اے رونا ضروری ہے یا اللہ جو نبی دی ذات فرماوے او دین ہے اچھا نبی دی زبان تے یقین کرنا دسے کون اے ان سوال پیدا ہو بھی نبی پاک دی زبان تے کتنا یقین کرنا ہے کون دسے دا سمجھائے دا کون لو میں گل ادوں دی نہیں کرنی جدوں دی صورتاں بھی نازل ہو گئیاں بندے مسلمان بھی ہو گئے نہیں ادوں دی گل ہی نہیں میں ادوں دی گل کرنی ہے پہلا دوجا تریجا نمبر بھی کوئی نہیں کوئی مسلمان پہلا دوجا نہیں کوئی گل نہیں اجے مسلمانی دا نام ہی کدیوں نہیں اجے لوگاں پتہ بھی نہیں کوئی اسلام ہے کہ نہیں اجے لوگاں پتہ بھی نہیں بہت جھوٹے نے کہ سچے نے اجے لوگاں پتہ ہی نہیں کوئی اللہ ہے کہ نہیں رسالت مآب دی حیات طیبہ ٹوٹل 3-4 مہینے دیئے انہاں 4 مہینے دی زندگی ہے رسالت مآب دی لو جی آج لطف ہون لگا تھا 4-5 مہینے دی زندگی ہے 3-4 مہینے دی زندگی ہے رسالت مآب سرکار دی قید سالی ہے بارش ہوندی نہیں پئی حیوان تڑپ دے پے نے انسان گھبرائے ہوئے نے ہریالی ختم ہو چلی ہے کوئی پیش نہیں جاندی سارے کافر ابو طالب علیہ السلام دے بوئے تے آئے نے کونج میں جملہ آگ چھڑیا جی جی میں سارا کلمہ سامنے کٹ چھڑنا جڑے آئے نے او کافر نے جڑے آئے نے او کافر نے جدے بوئے تے آئے نے وہ ابو طالب نے وہ ابو طالب نے ابو طالب سرکار دے بوئے تے آئے نے تے آکے کافران سوال کی کیتا ہے اے ابو طالب اے سوال نے ذرا غور کرنا ایک لفظ تے لطفہ ویدہ سوال ویکھنا ہے کافر سوال پہ کرتے نے سرکاری ابو طالب علیہ السلام تے آندھے نے اے ابو طالب تسی تے بتان دے سامنے چک دے ہی نہیں وہ یالوے مک گیا جے کام کافر اپنی زبانی پہ مندے نے جیڑے بعد مسلمان نہیں ہوئے وہ سارے پہ مندے نے اے ابو طالب تسی تے بتان چک دے ہی نہیں تسی تے بتان دی عبادت کر دے ہی نہیں تو اڈا تے ساڑھے کفر چے حصہ ہی کوئی نہیں اے ابو طالب تسی تے بتان چک دے نہیں تسی تے بتان دی عبادت کر دے نہیں تے جدی تسی عبادت کر دے ہو تسی او دے کڑو چا بارش منگو خان اسی بارش مانگ کے تھک گئے ہیں بارش نہیں ہوئی جدی تسی عبادت کر دے ہو او دے کڑو منگو جنہ کڑو اسا منگی وہ بول دے ہی نہیں جنہ کڑو اسا منگی وہ بول دے ہی نہیں جدی تسی عبادت کر دے ہو پھر او دے کڑو منگو جیسے کہنے جدی تسی کر دے ہو او دے کڑو منگو سرکار فرمان دے نا جدی میں عبادت کرنا نا او دے کار خالی ہاتھ منہ چوک کے نہیں ٹر جائے دا یا علی مولا سلامت رکھے یا او دے کار خالی ہاتھ منہ چوکے نہ انج نہیں تسی سارے چلو کعبے میں او دے نال گل کرنے دا وسیلہ لے آواں ہاں میں او دے نال گل کرن دا وسیلہ لے آواں گھر آئے نے سرکار جناب آمنہ دی آگوش چو آمنہ دے چاننو لے آئے رسالت مآب نو ہتھاں تے چاہے آئے نے خانے کعبے دے ویچ ساریاں کافران مخاطب کر کے آندھے نے میرے لفظاں تے غور رکھے ہو کافرو ان کافران دیاں اولاداں سرکاری ابو طالب علیہ السلام دے ایمان تے شک کی اس تو کیتا ہے کہ ابو طالب علیہ السلام انہوں اودوں کافر پہندے نے جدو انہوں پتہ بھی نہیں اسی کیاں
सरकार बंद रहे काफिर हो गल सुनिया याद रखे मेरी सरकार अबू तालिब अलैहिस्सलाम आई ना बुलंद करके सरकार रिसालत माब नू मैं लफज आखा जे पहुंच जाओ ना तो बड़ी गल है अंज बुलंद इतना कीता इतना कीता इतना अंज बुलंद कीता बगलों थल्ले सफेदी नजर आई ये बगलों सफेदी कोई ना याद नहीं मैं दसना ये खुमे गदीर ते ना मौला अमीरुल मोमिनीन बादशाह नू रिसालत माब इतना चुक के बुलंद कीता है ना सरकार दी बगलों थल्ले सफेदी नजर आई ये इस अमल दा हुदार आई याद इस अमल दा ये उधार आई इतना बुलंद कीता बुलंद करके रिसाल सरकार अबू तालिब अलैहिस्सलाम फरमांदे ने ऐ मेरे अल्लाह लो बुजुर्गों फैसला हो गया जी सरकार मैं ऐ मेरे अल्लाह ऐ अल्लाह ऐ अल्लाह ऐ अल्लाह ये ऐ अल्लाह आखण विच फर्क की लगा है काफर सारे उन्होंने इला पे मनते ने जेड़े काबे दे अंदर पे ने सरकार अबू तालिब अलैहिस्सलाम ओदला ध्यान छड़ के आख्या नहीं ए नहीं ओ है ला इलाहा इल्लल्लाह सरकार अबू तालिब अलैहिस्सलाम दा एक लफ्ज आखना है मेरे अल्लाह एदे च ला इलाहा भी हो गए इल्लल्लाह भी हो गया है एक लफ्ज च मौला अमीरुल मोमिनीन सरकार दा फरमान है कि गल बलीग करो यानी लफ्ज थोड़े ते उस दा माना चोखा ओदी गल वड्डी सरकार अबू तालिब अलैहिस्सलाम पे फरमांदे ने ऐ मेरे अल्लाह उस एक गल दे विच जेड़े अंदर पे ने उन्हां दी नफी कीती है ला इलाहा इन्हां विच कोई माबूद नहीं इल्लल्लाह ओ माबूद है ओ माबूद है सारे काफर परेशान ये अबू तालिब कीता की है साडियां दी नफी करके उन मनवांदा है पिया जिदे इशारा पे करदा है ओते शय भी कोई नहीं ओते शय भी कोई नहीं सरकार अबू तालिब कौन ने अली बादशाह दे भी बाप ने ना ते मौला अमीरुल मोमिनीन तो एक बंदे पूछया या अली तुसा कदे अल्लाह ने वेखिया है मौला फरमाया मैं उदों तक सजदा ही नहीं करता जदों तक अल्लाह ने वेदा नहीं सरकार अबू तालिब अलैहिस्सलाम उस अली दे भी बाप ने ए जिहड़े पे वेंदे ने ऐ मेरे अल्लाह ओ वेख के पैंदे ने है ए नहीं ओ है ए जिहड़े अंदर ने ए कोई नहीं ओ है ए कोई नहीं ओ है ए कुछ नहीं ओ है अल्लाह दा दस के अगली गल की थी ऐ मेरे अल्लाह इस अपने मुहम्मद इस अपने रसूल दा वास्ता ही अच्छा मुहम्मद रसूल और की हुंदा है ये ना कि ए मुहम्मद अल्लाह दा रसूल है ते अबू तालिब फरमांदे ने बे मेरे अल्लाह इस तेरे रसूल दा वास्ता और ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह ते ओ कलमे जदों अजे दुनिया ते मुसलमान जमा भी कोई नहीं ते उदों सरकार पे फरमांदे ने ला इलाहा ए कोई नहीं इल्लल्लाह ओ है ए मुहम्मद उसदा रसूल है ए कलमा ते पढ़ाए ही अबू तालिब ए कलमा ते पढ़ाए ही सरकार अबू तालिब जी जी अच्छा बारिश ले पई शमा पासो तो बदल चढ़ा है बारिश लथी बारिश इंज जम के लथी ना नक नक डुबन लग पे काफिर डुबदे होए टबुकियां लांदे फिर आए अबू तालिब जी की गल है घबराए होए हो ए रोक ना हुण रुकवा भी जिवें करवाईए इंजे रुकवाओ भी सरकार फरमांदे ने जिन्ना करवाई नाई उन्हां ना आखो रुकवा ही छड़न कम अज कम कुछ तो करन गल है कि तुहाडियां मेरियां गल्लां ने तकरीर मैं याद को नहीं कीती ये तुहाडे चेहरे वेखे ते गल टुर पई है ए मैं रट्टे वाला मौलवी नहीं ए इत्थे या अली मौला सलामत रखे ये जिस वेले सरकार फरमाया ना अबू तालिब अलैहिस्सलाम ने कि ऐ मेरे अल्लाह ए दे सदके बारिश कर सारे घबराए ने बारिश हो गई फिर घबरा के आंदे ने जिवें करवाईए इंजे रुकवाओ भी रुको नहीं आंदे यार इंज ते फिर कुछ मनना पै जांदा है ना ओ उन्हां दा दिल नहीं जिवें करवाईए इंजे रुकवाओ भी ते कराना ही होए जिन्ना अपने आप नूं नहीं उन मनवाया है
اس کرانے نے ان منوایا ہے اپنے آپ نو نہیں ان منوایا ہے جی میں کروائی جے انجے رکواؤ سرکاری ابو طالب علیہ السلام فرماندے نے اچھا تو اڈے کو نہیں نہ رکی نہ ہوئی نہ رکی اے لو اے رکی دوبارہ بلند کیتا گل انجے بھی بادشاہ کر سکتے سان سرکاری ابو طالب علیہ السلام گل انجے بھی کر سکتے ہیں دوبارہ بلند کر کے وخان دا کوئی مقصد آئی بلند کر کے وخا کے بارش رکوا کے کافران مخاطب کر کے ابو طالب علیہ السلام فرماندے نے خبردار اے او سردار اے او بادشاہ اے جو آکھے دا او سچو سی زندگی سرکار دی کتنی نہیں ہے او دوں 3-4 مہینے دی لیتروں 4 مہینے دے کسے بچے کسے بندے نہ کوئی گارنٹی دے وے ڈاکٹر بن سی پتہ نہیں ڈاکوئی بن جاوے کی پتہ ہے آگو نشئی ہو جاوے کوئی پتہ نہیں اے او جان دے نے اے کون ہے جیڑے جان دے نے اوہی دس دے نے اے کون ہے جیڑے جان دے ہون ہوئی اچھا چلے گل ہو رہا دے جنہ بندے کلمہ پڑھ لے آئی نا جدو رسالت آپ کوئی کم کر دے آنا یعنی ایک درخت نہ کیا انہاں ٹر کے او آ گیا واپس ٹر جا او واپس ٹر گیا بندے آکھیا موجزہ ہے جنہ کلمہ پڑھے آئی او آندے نے موجزہ ہے جنہ نائی پڑھے او آندے آن جادو ہے انجی گل ہے او سارے انج آندے آن سرکار ابو طالب علیہ السلام کسے ایک کام نوی موجزہ نہیں آکھیا اے دی وجہ اے دی کوئی وجہ ہے اے دی وجہ بالکل صاف ہے بالکل ظاہر ہے او جی بسم اللہ بھائی تشریف بالکل صاف ہے بالکل سیدھی سیدھی وجہ ہے دیئے سبب ہے دائے کہ جیڑا جاندہ ہوئے نا ایک ہی ہے جیڑا جاندہ ہوئے کی ہے وہ موجزہ نہیں آندہ کیونکہ ابو طالب علیہ السلام جاندے سان اے جیڑے کام نے نا اے جیڑے کام نے جنہاں دنیا موجزہ پیان دیئے اے تیرے میرے محمد ہے بائیں آدھا کھیلے یہ تو گل ہی کوئی نہیں یہ اتنا معمولی جا کام ہے جیڑا میرے بادشاہ دے سامنے معمولی کام میں ان میں موجزہ کیوں آکھا موجزہ او آکھو جنہاں دی سمجھ تو باہر ہے میں تے اے بھی سمجھنا او اللہ ہے اے او دا رسول ہے جو کردہ ہے او دا اختیار ہے جیڑا اختیارات تو واقف ہوئے نا اختیارات تو واقف او موجزے نہیں آتا میں پیچھے جانا ایک کار میں گیا اپنے ویچی آدھے نے جی آج آ گئے ہو چنگا ہو گیا ہے موجزات پڑھو میں کہا جی کیڑا موجزہ پڑھنے آخی جی مولا مشکل کشادہ میں کہا انہوں دا موجزہ ہے کوئی نہیں لو جی تو بھی پریشان ایک باری اس انجے گل آج جڑا بچہ نہیں پائی رہن دی چوڑی چے اے جی چھاڑ مار کے اٹھے ایتھو مید نے ایک لاتو پھڑے تے او سٹے دوجی منزل تے جا پوے مونتے ایسا آکھنا ہے موجزہ ہے مونتے آکھنا ہے موجزہ ہے تے جے بندہ تنگا تگڑا ہوئے او ان سر دے کے چوکے اتھے باہر تار چھڑے دے کیڑا موجزہ ہے مولا امیر المومنین دے سامنے کیڑا وہ کام میں جڑا وڈا آئی نہیں ایس گل تے غور کرے ہے ایسے بڑے بڑے کئی بندے دکھی ہو جاندے نے اندروں ہاں یہی روڑا ہے دکھی ہو جاندے نے اس گل تے بھئی اس گل تے غور کرو او کیڑا کام میں جڑا مولا امیر المومنین تو وڈا آئی انہاں کیتا ہے کام ہے ہی کوئی نہیں جڑا انہاں تو وڈا آئی اور انہاں دی انگلی دے اشارے نال دروازہ آج تو ہی واپس نہیں آیا اے کام وڈا کوئی نہیں مولا امیر المومنین دے سامنے وڈا کوئی نہیں ہاں کوئی پھالیے دا کبار کر جاندہ تو من من لینا آئی انج نہیں کہا خدا دیا بندیوں کو تھوڑا جاویش غور کرو انہاں بادشاہ دا کام موجزہ نہیں موجزہ ہے یہ ذکر قدوں دے کردے آجاں پہ آج بھی دنیا خوش پہ ہوندی ہے سینے چوڑے پہ ہوندے نے پتہ لگ جاندہ ہے اے بادشاہ دا ذکر موجزہ ہے جیڑا ساڑیاں نسلاں وچ چل پہ ہے اچھا یہ گلاں جیڑیاں نے نا اے تاں لطف ہونا ہے کو 9-10 گھنٹے ٹائم ہوندہ نا تے توڑیاں میریاں گلاں ہوندی آخیر اس او بسم اللہ کریے پلے ہو جا گل کر اچھا گل انجے اگے پہ ڈر دے ہو بٹیم ٹیر سا رہے تھے ان پہن دے ہو تھوڑا ہو گئے اچھا خیر لو جی اگلی گل سرکار
ابو طالب علیہ السلام ادوں دسیا یہ زبان سچی ہے جدوں سرکار 3 سال 3 مہینے دن مولا امیر المومنین کدوں دسیا یہ زبان سچی ہے انہیں دسیا 2 باری ہے میں 1 باری دا دسنا ہے تاکہ گل سامنے آ جائے تے گل انج جیڑی تسی روز نو سن دے جیڑی روز سن دے ہو میں اس گل وچوں گل کرنی تے او دے وچ میں مصحف پڑھ چھڑنا 40 دنوں دا وعدہ کیتا سرکار نے کتنے دنوں دا 40 دنوں دا جے مولا امیر المومنین آ کے فتح کرنی تے پہلے دن ہی نال لے آوندے یہ 40 دن کیوں رکھیا 40 دنوں دا چلا ہوندا ہے سرکار پورا چلا کٹوایا ہے ہاں تے جیڑی گل دا چلا کٹوایا وہ دساں سرکار پہلی نماز پڑھائی ہے نا تو وہ کچھ پڑھے ہے نہیں پڑھے ہے مولوی نام مننے تو خسم نہ کھائے بادشاہ پڑھے ہے جی پڑھے ہے نا جس ویلے پڑھ کے بادشاہ نے واپس مقتدیاں منہ کر کے نا میرے مولا فرماندے نے اچھا پتہ جی علی کی پہ کر دے ایس ٹائم جی منجی وہ نماز ہی پہ بندے ہار دسو کے جو علی پہ کر دے نہیں وہ دسو جی وہ نماز ہی پہ پڑھاندے ہونے نے وہ بھی جی وہ پڑھاندے ہونے نہیں کتھے مولا تو اڈے مسلے تھے سرکار ہمارے گل یاد رکھا جی 5 نمازاں اگلے دن دیاں 5 اگلے دن دیاں 5 اگلے دن دیاں 5 اگلے دن دیاں 5 40 دنوں وچ ایک گل ہر نماز تے پکوائیے یاد رکھ لے میرے مسلے دا مالک علی ہے اے جڑا چلا کٹوایا اچھا یہ وچ جمعے بھی آئے نے تے بادشاہ جمعے پڑھوائے نے تے اس جمعے دے وچ خطبہ بادشاہ پڑھیا ہے جیڑا میرے مولا خطبہ پڑھیا ہے نا اس خطبے چ مولا کمال کر دیتی ہے جیسے خطبہ پڑھیا نے نا خطبہ پڑھ دیا ہوئے ہیں پڑھ کے سرکار میں دسو علی کی کر رہے ہیں جی وہ بھی من خطبے ہی پہ پڑھ دینے سرکار میں تگڑے ہو کے دسو نا یہ اندروں آ رہے کیوں دس دیو جی وہ بھی من خطبے یہ اندروں بے ایمان سرکار فرمایا کی پہ کر دینے جی خطبہ کتھے مولا جی تو اڈے ممبر تے سرکار فرمایا 2 گلاں یاد رکھیا جے میرے مسلے دا مالک بھی علی ہے میرے ممبر دا مالک بھی علی ہے مولا امیر المومنین آ گئے 40واں دن مولا آ گئے سرکار آ کے رسالت ماں فرماندے نے یا علی جاؤ فتح کر کے آؤ لنگر پانی بعد جیڑے موقع تساں کے خیبر دے سنے نے روز وہ میں ایک بھی نہیں پڑھنی سرکار فرمایا بھی جاؤ فتح کر کے آؤ لنگر پانی بعد جیسا کہ لنگر پانی بعد مولا امیر المومنین گئے کیویں سر تے کھود نہیں رکھیا جی نہیں رکھیا جو کو مولوی آج کتاباں چرخا دین تے انہاں دی اپنی بے ایمانی زرہ نہیں پائی کھود نہیں رکھیا ڈال نہیں لئی سادیاں کپڑیاں چ اسے پیڑے کوڑے تے سوار تے ہاتھے تلوار لے کے مولا گئے نے تے ساری سپاہ سارے صحابہ سرکار نو مخاطب کر کے رسالت مآب نو آخدے نے یا رسول اللہ اے علی دا ارادہ کی ہے کیوں دیکھو نا انج گئے نے جی میں شہید ہونے تے دل نہ سرکار فرمایا علی واپس آیا نا اے گل علی کو پوچھیا جی وہ چاہتے ہیں اچھا جی میں گئے نے جی آن دے مولا فرمایا جو نہ آنا نہیں تو تساں گھر کے میں جانا ہے وہ یا علی ہونے واپس آنے تو تساں گھرے ال جانا ہے نا نہیں تساں گھر کی تے جانا ہے اچھا ٹھیک ہے جی مولا امیر المومنین گئے فتح ہو گئی مولا واپس آئے لو ایتھے گل جی جیسے ان سوال کیتا نے نا میں گل کی تھی سرکار ابو طالب علیہ السلام بچپن چ دسیا ہے یہ دی زبان تے شک نہ کریا ہے سچ بولدا ہے مولا امیر المومنین کتھے دس رہے ہیں جسے واپس آئے نے نا مولا امیر المومنین رسالت مآب سرکار فرماندے نے اسلو پوچھو علی تو جو کچھ اگر میرے کو پہ پوچھ دیا ہو نا ہن پوچھو علی کو جیسے پوچھے نے یا علی اے آج کیویں گئے ہو تو ان موت دا ڈر نہ آئی سرکار فرمایا جائے لو تو ان سمجھ نہیں آئی میرے مولا میں نے حکم کی کیتا ہے یا علی جا فتح کر کے آ اور جو تو رسول دی زبان چو نکلے نا واپس آؤں ہے پھر موت کیویں لو جی جیسے جنگ فتح سرکار کر لینا حارس مرحب انتر بالخصوص اترائے برا باقی 6
9 भरान सारे दे सारे उस एक मैदान च पे ने, लाशां पईयां ने। जनाब सफिया इंजे अपने महल चो थले लांदे आए ने सीढ़ियां ते, कनीज़ां उन्हां दा पर्दा पियां बनानियां ने, कनीज़ां पर्दा पियां बनानियां ने। किन्हां दा? जेड़ी भैन आई अंतर हो मरब दी, उन्हां दी भैन आई, लेकिन हरमे रसूल बने साडे वास्ते जनाबे सफिया, साडे वास्ते हरमे रसूल ने, साडे वास्ते मोहतरम ने। लांदे होंदे ने कनीज़ां पर्दा पियां बनानियां ने। लो कनीज़ां दा पर्दा बनाना आई, सामने आके ना ते आके मरब दे उत्तों चादर हटा के ना, जेड़ा परत चादर आई चादर हटा के ना ते अंज वेख के ना ध्यान नाल अपने भरा दी लाश हल्लो ते पुछ दिए मेरे भरा दा कातल कौन है। बंदे ने दस्या जेड़ा पत्थर ते पैर रख के खलोता है ना, वो कातिल, उस कतल कीता है। आंधी उस कतल कीता है। करीब जाके ना आंधी ये मेरा सलाम है उस मुजाहिद ते, और मेरा सलाम है उस मुजाहिद दे सरदार ते, जिसदा मुजाहिद इतना अजीम है। वो सरदार कितना अजीम हो सी, वो सरदार कितना अजीम हो सी। मौला फरमांदे ने सफिया की होए? आंधी मैं वेखे जाके, मैं जिस उत्तो चादर लाई है ना ते मेरे भरा दे गल च गलू बंद आई, किसे लुटिया नहीं। फिर कातल नस जाते ने, तुसी गए भी नहीं। ते फिर अगली गल है, वो गलू बंद लुटिया नहीं, वो गलू बंद एक एक मोती, एक एक सिपाही पूरी जिंदगी खावे तो कीमत नहीं मुकदी, इतना कीमती है। मेरे भरा दी लाश किसे नहीं लुटी। मौला अमीरुल मोमिनीन फरमांदे ने सफिया तेरे अपनी किस्मत, तेरे अपने नसीब, तू भरा दी लाश से आई है, कनीज़ां तेरा पर्दा पियां बनानियां ने। मेरी धी भरा दी लाश से उसी बदमाश पत्थर मारन दे, जर बदमाश तल हस हस के आखण दे, ओ वेखो सा मार छड़िया अब्बास नो। अज़ादारो जिस वेले मौला फरमाए ना सफिया तेरी अपनी किस्मत, मेरी धी दी अपनी किस्मत, तेरी तेरे भरा दा गलू बंद भी किसे नहीं लुटिया। मेरी धी पुछदी रासी, दस हुसैन तेरी उंगली किथ गई है।